وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ قال اللہ تبارک وتعالی فی القرآن: النبی اولی بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ محمد کی جس دل میں چاہت نہ ہوگی، سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی۔ صلی اللہ علیہ وسلم۔ محمد کی جس دل میں چاہت نہ ہوگی، سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی۔ اور کرے گا اطاعت نبی کی جو دل سے، اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی۔ بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا، نبی جی سے جس کو عقیدت نہ ہوگی۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ حضرات و حاضرین، معزز سامعین اور لائق عزت و احترام معزز علماء کرام، مہمانان گرامی اور اج دی اس بزم دے تمام شرکاء احباب، میری دعا ہے مولا کریم اج دی حاضری اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میں مشکور ہاں برادر محترم قاری محمد عرفان صاحب حافظہ اللہ، انہاں دی وساطت دے نال اج تہاڈی زیارت دا موقع اللہ نے عطا فرمایا، اور میں مبارکباد پیش کرنا بھائی سہیل صاحب اور انہاں دے برادران، والد گرامی اور جملہ مہمانان کہ خوشی دے اس موقع تے
یہ خوبصورت بزم سجائیے، مولا کریم ایدی برکت دے نال آسانیاں فرمائے اور نیک ارادے پورے فرمائے۔ میں ایک طالب علم ہاں اور حضرت قاری صاحب دے حکم دی تعمیل کرتے حاضر ہوئے ہیں۔ اصل انشاءاللہ نصیحت بھی اور ساڑی اصلاح بھی اور دعا بھی، علاقے دی معروف شخصیت بڑی خوشی ہوئی ہے زیارت کر کے، محترم پروفیسر سعیدی صاحب حافظہ اللہ، وہی انشاءاللہ فرمان گے۔ تو دعا کرو جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت سانو سارے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ سبحانہ و تعالی نے ساڈے تے بہت بڑا احسان فرمایا اور اپنا عظیم انعام فرمایا۔ اللہ رب العزت نے دین دیتا ہے تے سب تو اعلیٰ، شریعت عطا فرمائی تو سب تو بلند و بالا، امت بنایا تے سب تو بہتر، کتاب عطا فرمائی تو سب تو برتر۔ اور اللہ رب العالمین نے اپنے پیغمبر علیہ السلام دی وساطت دے نال سانو بڑا مقام بخشیا، بڑی رفت عطا فرمائی۔ معاشرے دے اندر ہر بندہ چاہتا ہے انہوں عزت مل جائے، عزت نہ مال و دولت دے اندر، عزت نہ حسن و جمال دے اندر، عزت نہ اقتدار و وقار دے اندر، عزت نہ عمدہ لباساں دے اندر، نہ رنگ و نسل دے اندر، نہ حسب و نسب دے اندر، عزت اسلام دے اندر ہے، ذکر رحمان دے اندر ہے، رب دے قرآن دے اندر ہے، آپ دی سچی اتباع غلامی دے اندر ہے۔ دعا کرو اللہ عزت والی زندگی عطا فرمائے۔ احباب گرامی، سورہ احزاب دی ایک آیا مبارکہ دا ایک حصہ میں تواڈے سامنے پڑھیا ہے۔ اللہ سبحانہ و تعالی نے ارشاد فرمایا، مومنین نو مخاطب فرمایا مومنین نو، اہل ایمان نو ہر چیز دے نالوں زیادہ عزیز رشتہ ہے تے نبی پاک دی ذات دا رشتہ ہے۔ مال و دولت دے نالوں زیادہ، آئسہ و اقربا دے نالوں زیادہ، کنبے قبیلے دے نالوں زیادہ، اور جائیداداں جگیراں دے نالوں زیادہ، ہر چیز دے نالوں زیادہ بندہ مومن اپنے نبی دی ذات نال محبت رکھتا ہے، اور اے دے اندر ہی عزت ہے، اے دے اندر ہی آبرو ہے، اے دے اندر ہی فلاح و کامرانی ہے۔ محبت کرنے والے نے اپنی جان دے نالوں بھی زیادہ آپ دے نال محبت کر کے دکھائی۔ محبت کرنے والے نے اپنی اولاد تو زیادہ آپ دے نال محبت کر کے دکھائی، اور محبت کرنے والے نے اپنے آئسہ اقربا دے نالوں زیادہ، اپنے مال منال دے نالوں زیادہ، اور کائنات دی ہر چیز دے نالوں زیادہ آپ دی ذات دے نال محبت کیتی ہے۔ تو مجلس بڑی خوبصورت ہے، میرا جی چاہتا ہے محبت دیاں گلاں کر جائیے، اور اونا نبی پاک دے محبان دے تذکار دے نال اسی اپنے ایمان نو مزین کر لئیے۔ آئیے قرآن سننا، اللہ رب العالمین نے آپ علیہ السلام دی
محبت نو کتنی اہمیت دیتی ہے اور کس قدر اس مسئلے نو اجاگر فرمایا۔ سورہ توبہ کے اندر اللہ کریم فرما رہے نے، اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، فرمایا کل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره واللہ لا يهدي القوم الفاسقین۔ اللہ جانتا ہے سون بڑا پیارا ہے، بزم بڑی پیاری ہے، اے محبت والے لوگ بیٹھے نے، قرآن سن کے ذرا بہار پیدا کر دیجئے۔ آئیے میرے بھائی عرض کرنا چاہنا، اللہ رب العالمین نے فرمایا اے میرے نبی جی اعلان فرما دیو کائنات کے لوگانوں، ایمان والے لوگانوں میرا پیغام سنا دیجئے۔ انہاں دا دعویٰ ہے کہ نبی پاک علیہ السلام دی ذات نال اسی محبت رکھنے آم۔ میرے بھائی محبت صرف نعرہ لان دے نال نہیں، محبان صدان دے نال نہیں۔ آئیے محبت دے بھی تقاضے نے، میرے نبی کریم علیہ السلام دے نال محبت دے انداز اللہ نے قرآن دے اندر بیان فرمائے۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں اتنا اہم میرے پاک نبی دا رشتہ ہے، اتنا میرے بھائی خاص میرے پاک نبی دا ناتا ہے۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں اپنے والدین دنالوں سے آدم، اپنی اولاد دنالوں سے آدم، اپنے بہن بھائیاں دنالوں سے آدم، اپنی بیویاں دنالوں سے آدم، اپنے جناب خاندان کنبے قبیلے دنالوں سے آدم، اور اپنی دولتاں تے اپنی جائیداداں نالوں سے آدم۔ او تجارتاں جنہاں دے گھاٹے تے بڑے فکر مند رہندے ہو، انہاں تجارتاں دنالوں سے آدم۔ تسی اللہ تے دے رسول دی محبت نو لازم تے مقدم سمجھنا ہے، اللہ تے دے نبی دی ذات دی خاطر میدان جہاد دے اندر کودنا پے، اوتھے بھی نعرہ تکبیر بلند کرنا ہے، اوتھے بھی میرے پاک نبی دی محبت دا نعرہ لگانا ہے۔ اللہ فرماندے نے جے انج دی محبت ہے، انج دا پیار ہے، پھر قیامت دا دن ہوئے گا، حشر دے دن لوگ پریشان ہون گے، ہر طرف گرمیاں ہی گرمیاں ہون گیاں۔ اللہ اکبر اللہ، پھر قیامت دا دن ہوئے گا، جن نے واقعتاً میرے پاک نبی دے رشتے نو نبھایا، میرے پاک نبی دے نال محبت دا حق ادایا، قیامت دا دن ہوئے گا، اللہ رتبے کی عطا فرمان گے۔ اللہ فرماندے نے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ فرماندے نے کائنات کے لوگوں میرے نبی
نبی پاک دی سچی غلامی دے اندر آپ دی محبت و اطاعت دے اندر کی ملے گا؟ اللہ فرماتے نے میں اپنی محبت تانوں تحفۃ عطا کر دیاں گا، تواڈے گناہاں دی مغفرت تے بخشش دا سرٹیفکیٹ فرما دیاں گا۔ ادھر قرآن دے اندر جڑے سچے محبان نے انہاں دے گناہاں دی بخشش دی میرے بھائی نبی نے انہاں دے واسطے اللہ دی محبت دا اعلان ہے، انہاں دے واسطے جنت دی بشارت ہے۔ اے حدیث پاک سنیا جے ذرا، امام کائنات میرے اور تواڈے دلاں دی بہار آقا انعامدار جناب محمد، مل کے سارے کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام دا فرمانے گرامی، اہل الحدیث دا بچہ بچہ اس حدیث مبارکہ نو جاندا ہے۔ اسی تے نبی پاک دی محبت دے، آپ دی اطاعت تے آپ دی سچی غلامی دے دائیاں۔ اے سنیا جے ذرا آپ دا فرمانے گرامی، آپ نے فرمایا من احب سنتی، من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ میرے بھائی شادی دی اس خوبصورت بزم دے اندر میرے پاک نبی دی سنت دا درس لے کے جانے والو، اللہ اکبر اللہ، خوشی ہوئے تاں بھی، غمی ہوئے تاں بھی، محرم ہوئے، سفر ہوئے، ربیع الاول ہوئے، رجب ہوئے، شعبان ہوئے، رمضان ہوئے، عید الفطر ہوئے، عید الاضحیٰ ہوئے، نماز فجر ہوئے، ظہر ہوئے، عشاء ہوئے، نماز جنازہ ہوئے، معاملات ہون اور دنیا دے جتنے بھی میرے بھائی اے مسائل نے، اللہ دی قسم ہے انہاں نوں میرے پاک نبی دی تعلیمات دے سانچے دے اندر ڈالنا ہی اصلی محبت ہے۔ آپ علیہ السلام دا فرمانے گرامی، آپ نے فرمایا من احب سنتی، جن نے میری سنت نال پیار کیتا گویا کہ انہیں ہی میں محمد نال پیار کیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ معلوم ہوندا ہے راتاں جاگن دے نال نہیں، معلوم ہوندا ہے کھوکھلے نعرے لان دے نال نہیں، نبی پاک دی اصلی محبت تے غلامی اطاعت دا حق ادو ادا ہوئے گا کہ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا جن نے میری سنت نال پیار کیتا ہویا کہ انہیں میری ذات نال پیار کیتا ہے، اور انجدیاں محبتاں لے کے آنے والا حشر دے دن اللہ دی قسم انہوں مقام کی ملے گا۔ فرمایا قیامت دے دن وہ کلا جنت نہیں جائے گا، اللہ کریم حسنین دے نانا جان دے نال، سیدہ زہرا دے بابا جان دے نال، کانا معی فی الجنہ، میرے نبی دی معیت دے اندر، آپ دی رفاقت دے اندر ہی جنت دے ٹکٹ عطا فرما دے گا۔ ایسے اصلی محبت کرنے والے دا انعام اللہ اکبر اللہ۔ پھر انج ترجمہ کر دی اس حدیث پاک دا، آقا دیاں مدنی دیاں جن نے اپنائیاں سنتاں، جنتاں چ آقا جی دے نال ہوئے گا۔ کہو انشاءاللہ۔ اللہ سانو نبی پاک دا قرب نصیب فرمائے۔ میں حدیث پاک دا ترجمہ کرنا چاہنا، آقا دیاں مدنی دیاں جن نے اپنائیاں سنتاں، جنتاں چ آقا جی دے نال ہوئے گا، ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، بڑا ہوتا رتبہ کمال ہوئے گا۔ آقا دیاں مدنی دیاں جن نے اپنائیاں سنتاں،
सुन्नतां जन्नतां च आका जी दे नाल होवेगा। और बड़ी मुहब्बत दे नाल गल सुनने वाली है, जे नबी पाक दा कुरब जानना है, आप दी मैयत जानना है, फिर करना की है वीरा, इनका गिरद तो आने वालों इस खूबसूरत मस्जिद के अंदर मुहब्बत करने वाले बैठे हो। अल्लाह जानता है तुहाडी मुहब्बतां वेख के मैं तालिब इल्म दा दिल बाग बाग हो गया है। तुसी इस्लाम दे नाल मुहब्बत करने वाले हो, कुरान दे नाल मुहब्बत करने वाले हो, क्यों ना मैं तेरे शौक की तर्जमानी करां। नबी पाक दी मैयत जानना है, आप दा कुरब जानना है, फिर करना की है वीरा, सुन्नते रसूल नाल प्यार कर ले, प्यार नाल सीना ठंडा ठार कर ले। कहो इंशाअल्लाह, आखिर तक कह दो इंशाअल्लाह। एहो ही साडी दावत है, एहो ही पैगाम है, सुन्नते रसूल नाल प्यार कर ले, प्यार नाल सीना ठंडा ठार कर ले। कौसरां दे जाम तैनू मिले पीन नूं, पिलान वाला आमिना दा लाल होवेगा। आका दियां जिन्ने अपनाइयां सुन्नतां जन्नतां च आका जी दे नाल होवेगा। और सुन मेरी एहो ही दावत है, एहो ही मेरा मसलक है, एहो ही मेरा मनहज है, एहो ही प्यार दी दावत है। मैं अर्ज करना चाहना, नबी दी इताअत है इताअत रब दी। हज़रत शेख साहब तशरीफ फरमाने, कुरान दी सैकड़ों आयतां दा तर्जुमा है, नबी दी इताअत है इताअत रब दी, नबी दी इताअत च निजात लभदी। जिन्ने कुरान दा उसूल मन्निया, जिन्ने कुरान दा उसूल मन्निया, राज़ी अल्लाह पाक ओदे नाल होवेगा। आका दियां मदनी दियां सोने दियां जिन्ने अपनाइयां सुन्नतां जन्नतां च आका जी दे नाल होवेगा। बड़ी मुहब्बत दे नाल अर्ज करना चाहना वीरा, करना की है, आका दियां कर ले तू ताबेदारियां, नबी दियां कर ले तू ताबेदारियां, मन ले तू सोने दियां गल्लां सारियां, जी मिलन गियां जन्नतां च सरदारियां, जन्नतां दे विच माला माल होवेगा। आका दियां जिन्ने अपनाइयां सुन्नतां जन्नतां च आका जी दे नाल होवेगा। मेरे भाई खुशी दा मौका है, गमी दा मौका है, देने या राते, खलवत या जलवत, तेरी सियासत या तिजारत, तेरी दुकान या तेरा मकान, तेरी इबादत या तेरी सखावत, अल्लाह की कसम ओ अमल अल्लाह नू पसंद नहीं जिस अमल ते मेरे पाक नबी दी मोहर मौजूद नहीं। इस वास्ते मेरे भाई शुक्र अदाया करो, अल्लाह ने नबी पाक की सच्ची मोहब्बत अता की है, आपकी सच्ची हदीस अता फरमाई है। आइए मेरे भाई में गल्ला मोहब्बत दिया करना चाहना। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, कायनात दे लोगों मेरे नबी दी जात नाल इंज दी मोहब्बत करनी है। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने, कुल इन काना आबाउकुम व अबनाउकुम व इखवानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन इक़्तरफ़्तुमूहा व तिजारतुन तख़शौन कसादहा व मसाकिन तरज़ौनहा अहब्ब
احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ کی قرآن دیا بہارام اللہ فرماندے نے اولاد دے نالوں زیادہ، مائی باپ دے نالوں زیادہ، بہناں بھراواں دے نالوں زیادہ، خاندان کنبے قبیلے دے نالوں زیادہ میرے پاک نبی دی محبت دا دم بھرنا ہے۔ میرے بھائی محبت کرنے والے نے والدین دے نالوں زیادہ بھی میرے پاک نبی جی دے نال محبت کر کے دکھائیے۔ ادھر ویکھیے جدرا صحابہ کرام دی محبت دا عالم، اللہ اکبر اللہ۔ میدان بدر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دی فوج دے صف اول دے سپاہی بن کے دشمنوں دا مقابلہ کر رہے نے۔ ادھر بیٹا کافراں دی صف دے اندر کھڑا ہے، اللہ کی قسم ہے کون صدیق ہے؟ آپ نے فرمایا اوے بیٹا تو تے مینوں باپ سمجھ کے چھوڑ دیندا سے، اگر ایک بار بھی میری تلوار دے تھلے آ جان محبت کر کے دکھائیے۔ ادھر ویکھیے جدرا صحابہ کرام دی محبت دا عالم، اللہ اکبر اللہ۔ میدان بدر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دی فوج دے صف اول دے سپاہی بن کے دشمنوں دا مقابلہ کر رہے نے۔ ادھر بیٹا کافراں دی صف دے اندر کھڑا ہے، اللہ کی قسم ہے کون صدیق ہے؟ آپ نے فرمایا اوے بیٹا تو تے مینوں باپ سمجھ کے چھوڑ دیندا سے، اگر ایک بار بھی میری تلوار دے تھلے آ جاندا میں بیٹا سمجھ کے معاف نہیں سی کرنا، اللہ تے او دے نبی دا دشمن سمجھ کے تیرا سر قلم کر دیندا۔ انج دی محبتاں میرے پاک نبی دے صحابہ نے کر کے دکھائیاں نے۔ کون سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ ماں کہندی ہے وے سعد اونی دیر تک تو مینوں ماں نہ سمجھی جنی دیر تک تو نبی پاک دی ذات نو جناب آپ کا انکار تے اعراض نہیں کرے گا۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دی محبت تو میں قربان جاواں۔ آپ نے فرمایا اے ماں تیری محبت دل دے اندر موجود ہے، اللہ نے تیری محبت کا جذبہ رکھیا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ ساری کائنات نالوں زیادہ نبی پاک دا رشتہ آپ دی محبت کو مقدم رکھنا ہے۔ صحابہ کرام نے والدین دی محبت نالوں زیادہ آپ دے نال محبت کر کے دکھائیے۔ ادھر ویکھیا جے ذرا میرے پاک نبی علیہ السلام دے صحابہ دی محبت نہ ویکھ لے، اللہ دی قسم ہر چیز قربان کر دیتی ہے۔ سب تو قیمتی چیز بندے نو اپنی جان ہوندی ہے۔ صحابہ کرام نے جاناں قربان کیتیاں تے محبت دی خاطر تو بھی محبت دا نعرہ لانا ہے اللہ اکبر اللہ۔ ہر میرے بھائی محبت دا نعرہ لا کے نماز فجر دی باقاعدگی نہیں ہو رہی، جماعت خمسہ دی پنجاں نمازاں دی جے باقاعدگی نہ ہووے، فرائض دی پابندی نہ ہووے تے میرے بھائی وہ محبت بے بنیاد ہے۔ ادھر ویکھیا جے ذرا میرے پاک نبی تے کوئی مشکل وقت آ گیا ہے، اوکھیاں گھڑیاں آ گئیاں نے، میدان بدر دے اندر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں صحابہ دے دل دے اندر جنت دا ذوق پیدا کیتا ہے، جنت دی تڑپ تے لگن پیدا کیتی ہے۔ آپ نے فرمایا میرے صحابہ اللہ دی جنت سجا دیتی گئی ہے، اللہ دی جنت تہاڈی منتظر ہے۔ آپ نے قرآن دی کوئی آیت پڑھی وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ آپ نے فرمایا
میرے صحابہ جنت تہاڈی منتظر ہے، اللہ دی جنت تہاڈا انتظار پہ کر دیے۔ اے میرے نبی پاک دے صحابہ دا ایمان دا ویکھنا ذرا، انہاں دی سچیاں غلامیاں تے ذرا نظراں تے دوڑانا۔ اللہ دی قسم صحابہ کرام نے میرے پاک نبی دا آوازاں سنیا ہے، سارے نے اپنا سینہ تان دیتا ہے۔ ایک میرے نبی دا غلام حضرت میرے پاک نبی دا صحابی اے جناب اسی حالت دے اندر بھوک نے بڑا ستایا ہے، ہاتھ دے اندر کھجوراں دی تھیلی پکڑی ہے، ادھروں میدان جہاد دے اندر بلا لیا گیا ہے، جنت دے تذکار پہ سن رہے نے، آپ نے کھجوراں والی تھیلی زمین سے سٹ دیتی ہے۔ اے نبی پاک کی محبت کی خاطر میدان جہاد کے اندر کود گئے نے، اللہ نے جنتیاں باغ بہاراں عطا کر دیتیاں نے، اس جنت دے حصول دی خاطر نبی پاک کی سچی محبت دے غلامی دی خاطر جنہ مال بھی پیش کر دیتے نے، جاناں بھی قربان کر دیتیاں نے۔ اللہ کریم نے فرمایا اے وہ لوگ نے الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ فرماتے ہیں اتنی سچی محبت اتنا پیارے میرے پاک نبی دی ذات دے نال، اللہ فرماتے ہیں اسی انہاں دے دلاں دا امتحان لیا، انہاں دے دل دے اندر نبی پاک دی محبت دا جذبہ موجز نے۔ اللہ فرماتے ہیں میں مغفرت بھی عطا فرمائی، اجر عظیم دی بھی بشارت سنائی، نبی پاک دی معیت دی بھی بشارتاں سنا دیتیاں نے۔ ایک کون میرے پاک نبی دے صحابہ نے جے ذوق دے نال محبت دے نال سنو، عقیدت دے نال نبی پاک دے غلاماں دی نوکری کر جاواں۔ اللہ اکبر اللہ، نبی دے اشاریاں تے قربان ہو گئے، انہاں لئی تے جنتاں دے اعلان ہو گئے۔ اور گل نبی دے یاراں دی آئی ہے، پیار نال کہہ دیو، بھیجنے سارے کہہ دیو کہ اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ اور اس امت کو ذرا بیدار تو ہونے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ۔ یہ گل صحابہ کو بند رہن دیو، گل صحابہ دے ایمان دی ہون لگی ہے کہ جدوں صحابہ دے پیار دی گل آئے وہ تو دل دے ہتھوں مجبور ہو کے مینوں کہنا پیندا ہے کہ بروز حشر ہر ایک بندے کا حب صحابہ میں ٹیسٹ ہوگا، بروز حشر ہر ایک بندے کا حب صحابہ میں ٹیسٹ ہوگا، جو بھی لے گا اس میں زیادہ نمبر خدا کی نظروں میں وہ بیسٹ ہوگا، اور دشمنوں کو ملے گی صدا صحابہ کا دشمن اریسٹ ہوگا، اور نوکر جو صحابہ کا ہوگا وہاں وہ چیف گیسٹ ہوگا۔ جی میرے بھائی بڑی عقیدت دے نال صحابہ کرام دیاں محبتاں تے جان نثاریاں دا وفاداریاں دا کیوں نہ تذکرہ کراں، عقیدت دے نال سنیا جے ذرا۔ اللہ فرماتے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ پر اللہ کون صحابہ نے نبی دے اشاریاں تو قربان ہو گئے،
ਉਹਨਾਂ ਲਈ ਤੇ ਜੰਨਤਾਂ ਦੇ ਐਲਾਨ ਹੋ ਗਏ। ਬਜ਼ੁਰਗਾਂ ਤੁਹਾਨੂੰ ਜਗਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਤੁਹਾਡਾ ਪਿਆਰ ਚਾਹਨਾ ਹੁਣ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਹੈ ਸ਼ੌਕ ਦੇ ਨਾਲ, ਇਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵਿੱਚ ਬੋਲੋ, ਸਰਕਾਰ ਦੇ ਵਫਾਦਾਰਾਂ ਲਈ ਬੋਲੋ। ਜੇ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਕਿ ਸਿੱਦੀਕ ਦੇ ਹੱਥੋਂ ਜਾਮੇ ਕੌਸਰ ਮਿਲ ਜਾਣ, ਉਹਨਾਂ ਅਸਦਿਕਾ ਸੁਲਹਾ ਦਾ ਸਾਥ ਮਿਲ ਜਾਏ, ਫਿਰ ਪਿਆਰ ਦੇ ਨਾਲ ਨਬੀ ਦੇ ਪਰਵਾਨਿਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣੋ। ਨਬੀ ਦੇ ਇਸ਼ਾਰਿਆਂ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਹੋ ਗਏ, ਉਹਨਾਂ ਲਈ ਤੇ ਜੰਨਤਾਂ ਦੇ ਐਲਾਨ ਹੋ ਗਏ। ਕਾਰੋਬਾਰ ਨਾਲੇ ਬੀਵੀ ਪਾਲ ਦਿੱਤੇ ਨੇ, ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ, ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। ਸਹਾਬਾ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਾਨਾਂ ਨਾਲੇ ਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ, ਤਾਈਓ ਰੱਬ ਨੇ ਵੀ ਰੁਤਬੇ ਕਮਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। और कौन मेरे नबी दे सहाबा ने, ए ताओ सिद्दीक अकबर है यारो, जिदी मोड़ ते अहमद चढ़िया। सारी खलकत दे विचों पहला जिस कलमा नबी जी दा पढ़िया ते रोज़े हशर नूं ओ शर्मिंदा हो सी, जेड़ा नाम सिद्दीक तो सड़िया। हकदार है ओ जन्नत दा यारो, जिन्ने लड़ सिद्दीक दा फड़िया। मैं ना वीरिया दी मजीद बरादरान दी इन्हां दे बरखुरदारान दी मुहब्बत तेरे सामने पेश कर रहा। आई अर्ज करना चाहना, कल मेरे नबी दे यारे बहार दी हो रही है, सिद्दीक अकबर दी हो रही है। ये कौन सिद्दीक है? सफरां दे विच जिन्ने मोटे आते चाया है, सफरां दे विच जिन्ने मोटे आते चाया है। सप पवे डंग मारे यार न जगाया है। अज भी ओ आका जी दे नाल सुते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। सहाबा दित्तियां ने जाना नाले माल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। अल्लाह दी कसम कौन से आपा है अजे तक तुसी नहीं बोले। मैं चाहना कि नबी दे गुलामां दी मुहब्बत विच बोलो। अर्ज करना चाहना, जेड़े जेड़े आका दे गुलाम हो गए, जन्नतां च उन्हां लई ऐलान हो गए। इधर मेरे वाल वेखो वीरो, जेड़े जेड़े आका दे गुलाम हो गए, जन्नतां च उन्हां लई ऐलान हो गए। अबू बकर प्यारे घर बार लुटाया है, एनू असली मुहब्बत कहंदे ने। अबू बकर प्यारे घर बार लुटाया है, उमर ने आका दा मान वधाया है। उस्मान ते अली भी कुर्बान हो गए, जेड़े जेड़े आका दे नहीं भेजे बोल दे प्यार नाल बोलो। जेड़े जेड़े आका दे गुलाम हो गए, जन्नतां च उन्हां लई ऐलान हो गए। और बड़े प्यार वाला जुमला है, अम्मार ते खुबैब दियां देखो कुर्बानियां, अम्मार ते खुबैब दियां देखो कुर्बानियां। दीन तो ना किवें वारियां जवानियां, राजी होना ऊपर रब रहमान हो गए। जेड़े जेड़े आका दे गुलाम हो गए, जेड़े जेड़े आका दे गुलाम हो गए, जन्नतां च उन्हां लई ऐलान हो गए। और ऐवें मेरे भाई
لوگاں دیاں سازشاں دا شکار نہ ہویا کر. صحابہ کون نے؟ آپس وچ پھلاں دی بہار بن گئے، کافراں لئی ننگی تلوار بن گئے. کافر بھی ویکھ کے حیران ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے، جنتاں چ انہاں لئی اعلان ہو گئے. میرے بھائی، میرے پاک نبی دی ذات نال محبت کرنے والے نے کسی نے سارا کچھ لٹا دیتا ہے، کسی نے آدھا مال لٹا دیتا ہے، کسی نے اونٹاں دیاں کتاراں لگا دیتیاں نے، کسی نے اپنے والدین نو قربان کر دیتا ہے. جنگ تبوک دا موقع آیا، میرے پاک نبی دی ایک صحابیہ نے جہاد دا آوازہ سنیا ہے، ایک کوئی دا بیٹا ہے، آندھی اللہ دے نبی جی اے ہوئی میرا کل سرمایہ ہے، میں چاہنی ہوں جیڑا تیر تواڈے ولے آئے تواڈے جسم مبارک تے نہ لگے، میرے بیٹے دا سینہ چھنی ہو جائے، ان دیاں محبتاں کر کے دکھانا. میرے بھائی، اے دنیا دے اندر خوشی آئے ادو دنیا دے لوگاں دی رضا واسطے، انہاں شادیاں دے موقعاں تے اپنے دوستاں نو راضی کرن واسطے میرے پاک نبی دی سنت تو اعراض کرنا ہے. ہاتھاں دے اندر سونے دی انگوٹھیاں پہن کے ہندوؤں دے کلچر نو اپنایا جاندا ہے. اللہ اکبر اللہ. جے میرے پاک نبی دی محبت دے عقیدت دا دم بھرنے والا ہے، آپ دی ذات نال محبت دا نعرہ لگانا ہے، پھر میرے پاک نبی دی سنت تے عمل کریا کر. میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے صحابی، جدوں نکاح کرنا ہے تے دین دی بنیاد تے کرنا ہے. یہودی حسن و جمال ویندے نے، عیسائی مال و منال ویندے نے، کوئی حسب و نسب ویکھدا ہے. آپ نے فرمایا میرے غلاموں، تسی ایمان دی بنیاد تے دین دی بنیاد تے رشتہ کرنا ہے. اے جے میرے پاک نبی دی سچی محبت اور بڑی محبت دے نال عرض کرنا چاہنا. میرے آقا علیہ السلام دا فرمانے گرامی سنو، ہن میں کل اختتام دے ول لے کے جانا چاہنا. آپ علیہ السلام دی محبت دا دم بھرنے والو، آئیے اس حدیث پاک تے غور کیجئے. میں جاننا کہ محبت دا پیغام لے کے جاؤ. آپ نے فرمایا خیرکم لی وانا خیرکم لی اہلی. فرمایا تواڈے تو چنگا ہوئے، تواڈے تو بہتر ہوئے، تواڈے تو اچھا ہوئے. دو مرتبہ میرے پاک نبی نے فرمایا خیرکم، تواڈے تو بہتر ہوئے، تواڈے تو چنگا ہوئے جڑا اپنے گھر والیاں نال چنگا ہے. گھر والیاں تو مراد بیوی دے نال چنگا ہے. آپ علیہ السلام نے فرمایا وانا خیرکم لی اہلی. آپ نے فرمایا لوگوں، میں تواڈے وچوں اپنے گھر والیاں دے نال چنگا ہاں، بہتر ہاں. کنے کو میرے آقا علیہ السلام اپنے گھر والیاں دے نال چنگے سی. میرے پاک نبی دیاں نا ایک وقت دے اندر 9 بیویاں میریاں تواڈیاں ماما حیات سن تے 9 دیاں 9 ہی نا ماما نبی پاک علیہ السلام دے گھر دیاں سنگار، آپ تو جانا مارنے والیاں، سب کچھ قربان کر دینے والیاں. اور ایسے وجہ تو جدوں اللہ نے آپ دی ذات دی محبت دا تذکرہ کیتا ہے، آپ دیاں بیویاں دا ہی نال تذکرہ آیا. اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اللہ فرماندے نے مومنو، نبی پاک دی ذات ہر چیز دے نالوں تانوں زیادہ عزیز ہونی چاہیے. جویں نبی پاک نال محبت کرنی ہے، اوویں نبی پاک دے گھرانے نال محبت کرنی ہے. آپ دیاں بیویاں دا احترام کرنا ہے، امہات دا احترام کرنا ہے. ایک کالے دل والا کہندا ہے میں عائشہ نو ماں نہیں مندا. میں کہیا ظالما، تو عائشہ نو کیویں ماں منے گا؟ عائشہ تے مومنہ دی ماں ہے. عائشہ فاسقہ
فاسقاں تے فاجراں دی ماں نہیں بلکہ مومناں دی ماں ہے. اے کون عائشہ ہے؟ آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا. تائیوں عائشہ دی چادر دا میری کار بڑا سونا دیتا خدا بند نے جس نو دیتا خدا بند نے جس نو اے کردار بڑا سونا. عرشاں تو مولا نے دتیاں صفائیاں نے. عرشاں تو مولا نے دتیاں صفائیاں نے. میرے پیارے دی بیوی دا کردار بڑا سونا. اے کون عائشہ ہے کہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ. کوئی تجھ سا جہاں میں کہاں عائشہ. تیری تقدیس و تطہیر کا ہے گواہ خود خالق دو جہاں عائشہ. جتنا آقا و صدیق میں پیار تھا ہے اسی پیار کی ایک داستان عائشہ. سورہ نور میں ہے جس کے تذکرے ہے اسی سورہ کی ایک کہکشاں عائشہ. ارے رب نے یہ قرآن میں فرما دیا کہ ہم سبھی مومنوں کی ہے ماں عائشہ. کون عائشہ ہے؟ میں محبت کے نال عرض کرنا چاہنا تہاڈا پیار دیکھاں گا. اللہ اکبر. اللہ کی شان دساں امی عائشہ دا. سارے پیار نال بولو. عرض کرنا چاہنا کون عائشہ ہے؟ اللہ دی قسم بڑا پیار والا جملہ ہے. کی شان دساں امی عائشہ دا جن دے حق وچ رب دا قرآن آیا. جن دے درے اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا. اے تا بیٹی پاک صدیق دیے جیدے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے. مل کے ذرا اصحاب نبی دے پیارے نے. جنوں پیارے لگتے نے پڑھو ذرا اصحاب نبی دے پیارے نے. جنہ تن من دین تو بارے نے. اور اینا نوجوانہ دی محبت نو سلام پیش کراں. جی میرے بھائی گل ماں عائشہ دی ہو رہی سی. کنے کو میرے پاک نبی اپنی بیویاں دے نال چنگے نے. میرے پاک نبی دے در دولت تے کچھ لوگ آئے آ کر کے عرض کرتے نے اماں جان اخبرنی عن خلق رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اماں جان نبی پاک دے اخلاق دے بارے دسو. اسی نبی پاک دے اخلاق دیاں گلاں سننا چاہنے ہاں. اماں جان نے فرمایا آنے والو اتقرأ القرآن. کیا تساں قرآن نہیں جے پڑھیا؟ اوے آنے والو قرآن پڑھو. یہ سارے دا سارا قرآن تے میرے پاک محمد دا شان صلی اللہ بقول یزدانی شہید علیہ الرحمہ. اس قرآن دے اندر کتے نبی دی سیرت دا تذکرہ ہے, کتے صورت دا تذکرہ ہے, کتے جمال دا تذکرہ ہے, کتے کمال دا تذکرہ ہے, کتے دن دا تذکرہ ہے, کتے رات دا تذکرہ ہے, کتے نماز دا تذکرہ ہے, کتے جہاد دا تذکرہ ہے, کتے جوانی دا تذکرہ ہے, کتے قربانی دا تذکرہ ہے, کتے غزوات دا تذکرہ ہے, کتے معجزات دا تذکرہ ہے, کتے صدیق دا تذکرہ ہے, کتے فاروق دا تذکرہ ہے, کتے ازواج دا تذکرہ ہے, کتے اصحاب دا تذکرہ ہے. میں کعبہ تے رب دی قسم
اے سارے دا سارا قرآن تے میرے پاک محمد دا شان ہے صلی اللہ علیہ وسلم. میرے پیر دے اخلاق دے نال، آپ دے قول و کردار دے نال اللہ دے قرآن دی ایتاں بھریاں نے. ہاں میرے بھائی اماں جان فرماندیاں نے کان خلقہ القرآن، آپ فرماندیاں نے سارے دا سارا قرآن آپ دا بے اخلاق بیان کر رہا ہے. میں قرآن دی محبت دے وچ ایک نقشہ کٹیا. الف تو میرے آقا احمد بن کے آئے، با تو بشر بن کے آئے، تا تو طائب بن کے آئے، سا تو ثاقب بن کے آئے، جیم تو جمیل بن کے آئے، ہا تو حلیم بن کے آئے، خا تو خلیل بن کے آئے، دال تو دائی بن کے آئے، زال تو زکی بن کے آئے، سین تو سید بن کے آئے، شین تو شافی بن کے آئے، سواد تو صادق بن کے آئے، سواد تو سیاہ بن کے آئے، عین تو عابد بن کے آئے، غین تو غنی بن کے آئے، فا تو فیاض بن کے آئے، کاف تو کلیم بن کے آئے، کریم بن کے آئے، کاف تو قاری قرآن بن کے آئے، لام تو لطیف بن کے آئے، لا نبیہ باقی بن کے آئے، میم تو مزمل بن کے آئے، مدثر بن کے آئے، نون تو نجی بن کے آئے، نور الہدا بن کے آئے، وا تو والشمس بن کے آئے، والقمر بن کے آئے، ہا تو ہاتھی بن کے آئے، حمزہ تو اقبل بن کے آئے، اور یا تو میرے آقا یمی بن کے آئے، یقی بن کے آئے، یاسر بن کے آئے، یتیم یکتا بن کے آئے، اور یا تو میرے آقا یاسین والقرآن الحکیم دی تاج لے کے میرے پاک نبی دا اخلاق، میرے پاک نبی دیاں داواں پھر محبت دے نال اظہار کر دیاں. ذکر جب چھڑ گیا ان کے کردار کا، ذکر جب چھڑ گیا ان کے کردار کا، ذکر جب چھڑ گیا حسن محبوب کا، والضحیٰ پڑھ لیا والقمر کہہ دیا، آیتوں سے ملاتا رہا آیتیں، پھر جو دیکھا تو نعتِ نبی بن گئی، آیتوں کی تلاوت بھی ہوتی رہی، نعت بھی بن گئی، بات بھی بن گئی، دل میں حب نبی کی وہ ایسی لگن. اے ہوئی پیغام میں طالب علم دا، دل میں حب نبی کی وہ ایسی لگن، ان کی سنت میری زندگی بن گئی، سنتوں سے محبت کرو دوستو، پھر یہ سمجھو کہ روح جنتی بن گئی. محبت نہیں مصطفیٰ سے جسے بخشش نہیں، خدا کی اسے جو اس امر میں خطا پائے گا وہ ظالم دیوانہ کدھر جائے گا. محمد صلی اللہ علیہ وسلم کی محبت دین حق کی شرط اول ہے، ہو اسی میں اگر خامی تو سب کچھ نامکمل ہے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.